وزیراعظم نے گوادر اچ مختلف ترقیاتی منصوباں دا افتتاح تے سنگ بنیاد رکھ دتا۔ وزیراعظم شہباز شریف نے اک روزہ دورہ گوادر دے موقع تے مختلف ترقیاتی منصوباں دا افتتاح تے سنگ بنیاد رکھ دتا۔ وزیراعظم نوں ترقیاتی منصوباں دے حوالے توں بریفنگ دتی گئی۔ منصوباں اچ China expo centre, Bismaya Khuzdar road, transmission line تے نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ شامل نیں۔ آرمی چیف سید عاصم منیر وی تقریب اچ موجود سن۔ وزیراعظم گوادر دے مستحق ماہی گیراں اچ امدادی چیک تے گوادر یونیورسٹی دے ہونہار طلبہ و طالبات اچ لیپ ٹاپ we تقسیم کرن گے۔ فوج نوں بدنام کرن تے 2 سال قید تے جرمانہ ہوئے گا۔ آرمی ایکٹ ترمیمی بل سینیٹ اچ منظور۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی دی سربراہی اچ سینیٹ دا اجلاس ہویا، جیہدے اچ وزیر دفاع خواجہ آصف نے آرمی ایکٹ ترمیمی بل منظوری لئی پیش کر دتا، جنوں ایوان نے منظور کر لتا۔ بل دے متن دے مطابق سرکاری حیثیت اچ ملکی سلامتی دے مفاد اچ حاصل معلومات دے غیر مجاز انکشافات تے 5 سال تک سخت سزا دتی جائے گی۔ آرمی چیف یا بااختیار افسر دی اجازت توں انکشاف کرن والے نوں سزا نہیں ہوئے گی۔ ترمیمی بل اچ کہیا گیا ہے کہ پاکستان تے افواج پاکستان دے مفاد دے خلاف انکشاف کرن آلے آفیشل سیکرٹ ایکٹ تے آرمی ایکٹ دے تحت نمٹا جائے گا۔ بل دے مطابق اس قانون دے ماتحت شخص سیاسی سرگرمی اچ حصہ نہیں لئے گا۔ حساس ڈیوٹی تے تعینات شخص 5 سال تک سیاسی سرگرمی اچ حصہ نہیں لئے گا، جدکہ سیاسی سرگرمی اچ حصہ لین تے پابندی دے خلاف ورزی کرن آلیاں نوں 2 سال دی سزا ہوئے گی۔ آئی جی ہر حال اچ 3 سال مدت پوری کرن گے۔ سندھ ہائی کورٹ دا آئی جی نوں بااختیار بنان دا حکم۔ سندھ ہائی کورٹ نے پولیس اچ سیاسی مداخلت کرن دے متعلق قانون سازی دے خلاف دائر درخواستاں دے کیس اچ آئی جی سندھ نوں مکمل بااختیار بنان دا حکم دتا۔ سندھ ہائی کورٹ اچ پولیس اچ سیاسی مداخلت ختم کرن تے متعلق قانون سازی دے خلاف دائر درخواستاں تے سماعت ہوئی، جیہدے اچ عدالت نے آئی جی سندھ دے اختیارات بحال کرن دا حکم دتا۔ عدالت نے اپنے فیصلے اچ سندھ حکومت نوں اے ڈی خواجہ کیس تے سندھ ہائی کورٹ دے فیصلے تے مکمل عمل درآمد دا حکم دتا تے سندھ ہائی کورٹ نوں مقررہ مدت توں پہلے آئی جی سندھ نوں ہٹان توں روک دتا۔ عدالت نے اپنے فیصلے اچ کہیا ہے کہ 3 سال پورے ہون دے قبل آئی جی سندھ نوں عہدے توں نہیں ہٹایا جائے گا تے آئی جی ہر حال اچ 3 سال دی مدت پوری کرے گا۔ بجلی دی قیمت اچ اضافے دا نوٹیفکیشن جاری، اطلاق اسی ماہ توں ہوئے گا۔ نوٹیفکیشن دے مطابق بجلی دے بنیادی ٹیرف اچ 7.50 روپے تک فی یونٹ اضافہ کیتا گیا، جیہدا اطلاق جولائی 2023 دے مہینے توں ہوئے گا۔ نوٹیفکیشن دے مطابق بجلی دا فی یونٹ بنیادی ٹیرف 42 روپے 72 پیسے تک پہنچ گیا ہے تے سیلز ٹیکس توں بعد فی یونٹ بنیادی ٹیرف 50 روپے 41 پیسے تک دا ہو گیا ہے۔ نوٹیفکیشن دے مطابق ماہانہ 1 توں 100 یونٹ تک دا ٹیرف 3 روپے اضافے توں 16.48 روپے ہوئے گا تے ماہانہ 101 توں 200 یونٹ تک دا ٹیرف 4 روپے اضافے توں 22.95 روپے ہوئے گا۔ نوٹیفکیشن دے مطابق ماہانہ 201 توں 300 یونٹ تک دا ٹیرف 35.24 روپے ہوئے گا۔ نوٹیفکیشن دے مطابق ماہانہ 501 توں 600 دا ٹیرف 7.50 روپے اضافے توں 36.66 روپے، 501 توں 600 یونٹ دا ٹیرف 7.50 روپے اضافے توں 37.80 روپے تے 700 یونٹ دا زیادہ دا ٹیرف 7.50 روپے اضافے توں 42.72 روپے دا ہوئے گا۔